تو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا بندہ جس ویلے اپنے چھوٹے گناہاں نو ویکھ سی اودے جسم تے کپ کپی تاری ہوئے سی، ہر گناہ دا وہ اقرار کرسی کہ واقعی میرے کو لے گناہ ہویا ہے، تو اللہ تبارک و تعالی ارشاد فرماسن اے میرے بندے میں دنیا وچ بھی تیرے اتے پردہ پائی رکھیا، دنیا اتے بھی تیرے گناہاں تے میں پردہ پائی رکھیا، تے میں آج بھی تیرے گناہاں تے پردہ ہی پہنا، آج بھی تیرے گناہاں تے پردہ پہنا ہاں۔ اللہ کریم فرماسن اے میرے فرشتو میرے بندے دے جتنے تساں گناہ اس نو وکھائے نے نا انہاں سارے دے بدلے وچ اس نو نیکیاں عطا کر دو، یہ دی رحمت ہے، او دا کرم ہے۔ اور حضور نے ارشاد فرمایا جس ویلے اللہ تعالیٰ دی اس کرم نوازی نو ویکھ سی نا تے اس تے ہور بھی وڈے وڈے گناہ بھی کیتے ہو سن تو او آکسی یا فرشتہ نو عرض کرسی آکسی کہ تساں میں تے ہور بھی گناہ کیتے ہیں میں نے انہاں دے بدلے وچ بھی نیکیاں عطا کیتیاں جا۔ تو حضور مسکرا پے کہ ہنے پھسے ہوئے آئی تے اے حالت آئی تے ہن جس ویلے اللہ کرم فرمایا تے ہن آدا پہ میرے ہور بھی گناہ ہیں انہاں دے بدلے وچ بھی میں نے نیکیاں عطا کیتیاں۔ تو یہ اللہ تعالیٰ دی رحمت ہے، بندے نو مایوس نہیں ہونا چاہیے او دی بارگاہ تو، تے جدن بھی سچے دل دے نال بندہ او دی بارگاہ وچ آ جاوے او قبول فرما لے۔